استاد یار، گھر کی پکے؟ اسیں یار ماش دی دال پکی۔ او یار، تسیں روز ای ماش دی دال پکائی ہوندی۔ او مینوں یار ماش دی دال پسند بڑی آ۔ اچھا۔ یقین کر، اک پاسے تکے کباب جو مرضی ہووے نا، تے اک پاسے ماش دی دال ہووے تے میں ماش دی دال ای کھانا۔ اچھا۔ ہاں، اینی پسند اے مینوں۔ رکو ذرا۔ چل آ جا فیر روٹی کھائیے، آ جا۔ ہاں، چلو۔ ہاں۔ استاد یار، تن ملائی بوٹیاں کر دے تے چار ریشمی کباب کر دے تے اک ماش دی دال کر دے۔ ٹھیک اے استاد؟ ہاں ہاں، دال۔ ہیلو لالا جی، دال کھاؤ دال، بڑی پسند اے تہانوں دال۔ کیسے کیسے لوگ رہتے ہیں یار یہاں پر۔ بھائی جان، دال کھاؤ، تہاڈے واسطے دال منگائی اے، بڑی پسند اے تہانوں، بڑی اعلیٰ نسل دی بنی اے دال۔ او یار، مینوں اینی وی نہیں دال پسند، مینوں ہور وی کوئی شے کھان دے۔ اج تے تساں دال ای کھانی۔